جبانو سیدہ سجدے چ رو رہی آؤ ادھر دروازہ کھڑکے آؤ مولا دی جا کے دروازہ کھلے آؤ کہ جنت دے فرشتے کھانے جنت دے لے کے آگے مولا علی نے کھانا لے آگے کملی والے دے سامنے رکھے آؤ صحابہ نالے کھانا کھان دینے نالے عرضہ کر دینے کملی والی آؤ دعوتوں دے بڑیاں کھالیاں نے کلو سامان دے گھر بھی دعوت دے گئے ساں کملی والی آئے ڈا لذیذ کھانا کدے نہیں کھاتا میرے آقا نے فرمایا صحابہ جڑے کھانے قیامت بعد جنت جو ملنے نے محمدی دین دنیا تے کھلا دیتے ایک دن عائشہ صدیقہ تے سیدہ فاطمہ الزہرا تمہیں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں مدثر صاحب زندگی وچ رشتے بڑے نہیں ہوندے یاد رکھیو عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے بڑے ہوندے نے عمر تے وچ تے حضرت سیدہ فاطمہ الزہرا وڈیاں سن عائشہ چھوٹیاں سن پر ہن تے ماں ام المومنین اے دا مطلب عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے بڑے ہوندے دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں اچھا چودھری دی بیٹی ہوئے تو ناز ہوندہ میں چودھری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے وہ یار جڑی بیٹی مصطفیٰ کریم دی ہوئے اے کوئی کسی نو جھڑک مارے نا بچے نو کوئی جھڑک مار دے رستے بیچ تو بچہ پتہ کی کہندہ ہے میں اپنے ابو نو دساں گا یا بچہ پہلا جملہ بولتا تو کھلو میں اپنے ابو نو بلا کے لے ہونا یہ دا مطلب بچے نو ابے تے مان ہوندہ ہے یہ دا مطلب عام بچے نو میں اپنے پیو تے مان ہوندہ ہے تے جدہ ابو ہی محمد ہوئے وہ جدہ ابو محمد ہوئے وہ دے کیا کہنے سیدہ زہرا پاک نو بڑا ناز آیا تے عائشہ صدیقہ نو کہہ لگی اماں جی تسی ام المومنین ہو توڑا مرتبہ بڑا ہے تسی مقام بڑا رکھ دیا ہو پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں حضرت عائشہ فرما لگی فاطمہ کیوں تو سیدہ زہرا پاک فرما لگی امی جی تسی کسے بھی مقام تے پہنچ جو بے شک ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی تے میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد دی بیٹی تھوڑا جا حولا سبحان اللہ فرماؤ بار آواز نہ جائے تے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے میں جو لاہور آ رہا نا میں ویکھ رہا کہ لاہوریاں دا سلوک بڑا ودا جا رہا ہے ماشاءاللہ آپ سے جدوں آکھاں کہ سبحان اللہ کو ایک باری اگلے بول دینے ایک باری پچھلے بول دینے یہ انہاں دا ساکھ ڈال دینے انہاں دا ساکھ ڈال دینے ہیں میں تو انہوں لڑان نہیں آیا اللہ توڑا سلوک سلامت رکھے میں سلوک نہ کٹھے سبحان اللہ بول کے وقت سارے جنہیں جنہیں ہاتھ نہیں چکیا نال دا بیلی جگا کے ہلا کے تے انہوں اچھا بولو سبحان اللہ میں لگے میں لاہور بیٹھا عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن فرما لگیاں فاطمہ تیرا میرا کہتا مقابلہ کتھے میں تے کتھے تو میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر صدیق دی بیٹی تو محمد رسول دی بیٹی فرما دیا تیرا تے میرا مقابلہ ہی کوئی نہیں پر اے تے دنیا دیا گلہ نے نا قیامت دن لگ پتہ نہیں جانا جدو جنت جتوں علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے انہاں عائشہ دا جواب سن کے نا سیدہ زہرا چپ کر گئیاں پریشان جیاں ہو گئیاں نوجوانوں میں روایات اندر پڑھیا جڑے ویلے عائشہ نے نہ فرمایا سیدہ زہرا پریشان ہوئیاں عائشہ اپنی جگہ دی اٹھ کے قریب آئیاں سیدہ زہرا پاک دا چہرہ انور اپنے ہاتھاں دی اندر لے آؤ متھا چوم کے فرمان لگیاں زہرا اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں عائشہ بھی اللہ دی بارگاہ جراتا نو اٹھ کی عرض کرنی آؤں یا اللہ میں نے عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا دا کیا بات ہے عائشہ نہ بنا دا میں نے فاطمہ دے متھے دا ایک وال ہی بنا دے دا وہ جو دے سر دا وال بنا لئی اما عائشہ دعاواں کرن اس سیدہ زادی دا رسول زادی دا کون دا مقابلہ کرے میری ملت نوجوانوں ماں تے بچپن سے ٹھر گئی ایک دن حضرت ام سلمہ بابر رونی صاحب مدثر صاحب
ایک دن ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا فاطمہ دا بچپن سی اے بھی ام المومنین ہے فرما دیا جڑا خدیجہ دا برکہ سی نا میں انج دا برکہ پا کے گلی مکے دی جا رہی تے اچانک فاطمہ دی نظر پہ گئی تے سید زہرا پاک نے دوڑ کے ماں سمجھ کے جفا مار لیا تے رو کے کہندی یعنی امی کتھے ٹر گئے سو اج آگے تے میں نہیں جان دینا سید زہرا پاک اپنی ماں نو یاد کر کے صرف ماں ورگا برکھا ویکھ کے اس درد نہ رویاں کہ ام سلمہ فرما دی کہ میں اٹھا کے تے گھر لے آئی گودی چ لٹا کے تے تھپکیاں دے کے سید زہرا پاک نو سلایا کچھ دیر دے بعد نبی کریم آئے تے حضور نے فرمایا ام سلمہ کی پہ کرنی وہ کہتی یا رسول اللہ فاطمہ نو جو اپنی ماں خدیجہ دا پلیکھا پہ گیا میرا برکھا ویکھ کے تے میں ماں تے نہیں بن سکتی پر ماما والا پیار تے دے سکنی ہے ماما والا پیار دے رہی ہیں کہ بیٹی نو اج ماں دا پلیکھا پہ گیا تو گرامی قدر حضرات ماں دا تے بچپن چی بھی چھوڑا پہ گیا پر ابو نے پھر ماں والا پیار بھی دیتا تے ماں پیواں والا پیار بھی دیتا ساری زندگی بیٹی نو اپنے قریب رکھیا نبی کریم علیہ السلام بارو پتھر کھا کے آندے نے سیدہ زہرا پاک دا بچپنے آپ کی کر دیا نے کہ کپڑے نو جلا کے نا تے او دی سوا بنا کے تے نبی پاک دے زخمہ دے وچ بھر دیا تے نالے رون دیا نے ایک دن گودی چ بیٹھ کے تے زخمہ دے وچ او کپڑا جلا کے آپ نے بھریا تے نالے رو کے کہہ دیا نے بابا کسے دے باپ نو کوئی نہیں ماردا میرے ابو نو لوگ پتھر مار دینے چاہیے اجازت دے وہ تے مجھے رب نو پوچھانا لوگی میرے ابو نو کیوں مار دینے میرے آقا نے بیٹی دا متھا چم کے سینے لایا تے فرمایا نا بیٹی تو نہ رب نو پوچھی فرمایا بیٹی تو نہ رب نو پوچھی تیرا رب دی قدرت دی نگاہ چ بڑا مقام ہے تو رب نہ شکوہ نہ کری مجھے بیٹی میں تینوں دس دے ماں کہ آ جڑے مار دینے نہ رب کلو دنیا خریدی ہے تے تیرے ابو نے رب کلو آخرت خرید لئی ہے آخرت چینہ دا کوئی حصہ نہیں رسول اللہ دا اپنی بیٹی نہ چکے پیار بڑا سی ماں بچپن چ گئی حضور نے ماں تے باپ دعا والا پیار دیتا جدو جوان ہوئی نا تو تونی یاد ہے مولا علی نے شادی کی تھی مولا علی نے شادی دے کی لمحہ سن او پھر کدی عرض کریں گا بس شادی ہوئی نا تے مولا علی دا گھر ذرا مدینے تو باہر تھوڑی دور سی آج بھی جاؤ او گھر آج بھی موجود ہے میں ہر سال جدو بھی جاؤں اس گھر دی زیارت کر کے آنا حضرت امام زین العابدین جدو واقع کربلا تو بعد مدینے آئے تھے اسے گھر میں جا کے بس دے رہے سید زہرا پاک دی رخصتی ہوئی تھے مدینے تو باہر مولا علی دا مکان سی آپو تھے چلیاں گئیاں چند دن بعد حضور دی بارگاہ چاہیاں تھے آ کے عرض کر دیا نے بابا میں تو تواڈے بغیر کدی ایک گھڑی نہیں سی گزاری تے مینوں مدینے تو اتنی دور بھیج دیتا جے تے یا رسول اللہ میرا تواڈے باغ تے ایک دن نہیں گزرتا تے میں نہیں رہ سکتی بابا اتنی دور تواڈے تو ہن باپ تے بیٹی دی شفقت تے محبت دیکھ نبی کریم نے فرمایا بیٹی کی چاہندی ہوں عرض کی تھی یا رسول اللہ میں مشورہ دینا چاہنی ہوں کہ آ جڑے انصاری صحابی نہ توڑے گوانڈی انہاں نو کہو کہ اس گھر چلے جان تے میں ایتھے آ جاؤں نبی کریم نے فرمایا فاطمہ نے اگے بھی میرے پیچھے کئی گھر اللہ دی راہ چ بن دیتے نے ہن اولاد والے بچیاں والے انہوں مکی میں بے گھر کر دے سیدہ تے چلیاں گیاں پر اس صحابی نو کسے دسیا کہ اجے واقعہ گزرے او آگے شام نو نبی کریم کو عرض کی تھی یا رسول اللہ سنیا سیدہ فاطمہ الزہرا اس گھر چاہنا چاہدیا نے نبی کریم نے فرمایا ہاں دل تے میرا بھی کر دے ہاتھ جوڑ کے عرض کی تھی سنیا پھر بیٹی نو ہونا ہی پیغام بھیجو کہ ہونا ہی آ جاون حضور نے فرمایا تو کتے رمے گا عرض کی تھی سونیا تو تے میری بیٹی تیری راضی روے میں کدھرے ککھاں دی کلی پا کے گزارے کر لوا کھا یعنی اتنی جدائی بھی برداشت نہیں کہ شہر بھی ایک ہے پر اس شہر دے بار واسط یعنی پر بابا دا بھی چھوڑا برداشت نہیں گوانڈ آ گئیاں ان گوانڈ آ گئیاں اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دے گھر دے اندر ایک کوئی دیوار ہے میرے نبی تو دیوار بھی برداشت نہ ہوئی حضور نے اس دیوار چ کھڑکی کھول لئی سارا دن بیٹی نو ٹردا پھردا ویکھدیا رہنا پھر بھی برداشت نہیں ہوندا 5 وقت دی نماز پڑھ کے تے پہلے سیدہ فاطمہ دے گھر جاندے نے بیٹی نو مل کے تے پھر اپنے حجرے جاندے نے پر میاں صاحب گلے تھے بھی نہیں مکی او میرے نبی تو اتنا بھی پھر برداشت نہیں ہو رہا حضرت علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرما دے نے
کہ دوپہر گرمیاں دی تے حضور دا پھر دل کرے بیٹی نو مل کے آواں حال بیٹی دور نہیں سامنے دیوار دے وچ کھڑکی ہے کھڑکی جو بھی بیٹی نو ویکھ سکدے نے اج تے ہن زور تو بعد ملن بھی ہونا ہے پر دوپہر دا ویلا تے میرے آقا نو دل کرے بیٹی نو پھر مل کے آواں نبی کریم علیہ السلام اپنے حجرے جو نکلے سیدہ زہرا دے حجرے دے اندر آ گئے دیکھیا بیٹی تندور وچ روٹیاں لگا رہی بیٹی دے مدے دے پسینے دے قطرات نے لاہور دے رہنے والے ہوں آج بیٹی کالج تو آوے یونیورسٹی تو آوے بیٹی آکے اپنی روٹی پکاؤن لگے تے ماما کے لیے بیٹی تھکی آئی ہیں بیٹی ٹھہر جا میں تینوں روٹی بناؤ دے ماں اتے سیدہ زہرا تندور وچ روٹیاں لگا رہی ہوں ماں تے کوئی نہیں جڑی روٹی لگا دے بے نبی کریم نے بیٹی دے مدے دے پسینہ میں کھیا شفقت پدری تو برداشت نہ ہویا قریب آگے فرمایا بیٹی زہرا بیٹی پیچھے ہو جاؤ ماں تے کوئی نہیں جڑی روٹی پکاؤ کے دے بے فرمایا بیٹی تو میں نو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینو روٹیوں پکاؤ کے دے واؤں پھر فطرتی نگاہوں نے عجیب منظر میں کھیاؤ بیٹی پیڑے بنا کے دے رہی میرے آقا بیٹی نو تندور جو روٹیاں لگا کے دے رہی چند روٹیاں لگا کے نبی کریم اپنے حجرے دے اندر آ گئے تھوڑی دیر گزری بیٹی پردہ کر کے آ گئیاں میرے آقا نے بیٹی نے اٹھ کے سینے دے نام لگایا ایتا تو سب سنے آؤ جدو بیٹی آؤں دی کملی والے اٹھ کے کھلو جاندے ہیں آج بیٹی آوے باپ اٹھ کے کھلو جے گل بڑی نہیں پر جدو لوگ بیٹیاں نو زندہ دفن پہ کر دینے محمدی دھی آؤں دی کملی والا اٹھ کے کھڑا ہو جاندہ ہے لاہور دے رہنے والے ہوں جتھے کملی والا ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی دی رہ جاندی ہے بیٹی آؤں کے بابا دے سینے لگے گئی میرے کریم نے فرمایا زہرا میں تے ہون مل کے آ رہے ہاں عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے پر جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں متھا چوم کے فرمایا بیٹی زہرا اتے دنیا دیا گئے کدے دوزخ دیا گئے بھی آ جائیں کہ روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے کیا کہنے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری لاہور والوں حضور سیدہ کائنات آئیں تو حضور کھڑے ہو کے استقبال کریں آپ ذرا بی بی کے نام پہ دونوں ہاتھ اٹھا سکتے ہو کیمرے والا بھائی ذرا نا حضور کھڑے ہو کے استقبال کر دینے اسٹیج والے بھی ہاتھ اٹھاؤ ذرا سارے اٹھائیے سارے دائیں بائیں ہاتھ دونوں بلند نیچے نہیں دونوں ہاتھ کی بات بانے والا کھولو کھولیے نا اٹھائیے ہاتھ نیچے نہیں ایک بار سیدہ کائنات کے نام پہ ہاتھ جتنی سپیڈ سے لہرا سکتے ہو لہرائیے ذرا لہرائیے نا لہرا لہرا کے مل کے علی والا بولے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری میری ملت دے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی زہرا اس آٹے نو ہاتھ محمد دے لگ گئے نے سچی دسی ہو جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے انہوں اگ نہیں ساڑ دی تے جدے سینے جی کملی والا وسدہ ہوئے انہوں اگ کی میں ساڑ سکتی ہے جدے سینے جی کملی والا وسدہ ہوئے ہون میری گل توجہ ایک دن مولا علی نہ بڑے پریشان گھر آئے سیدہ کول بیٹھ گئی ہیں تے آپ فرما دیا نے حضور کیوں پریشان ہو مولا علی فرمایا نہیں فاطمہ کوئی گل نہیں توجہ ہوئی میرے بارے فرمایا فاطمہ کیوں پریشان فتیہ پوچھ دیا مولا علی نے کیوں پریشان آپ نے فرمایا فاطمہ کوئی گل نہیں حضور کتھوں آئے ہو فرمایا جو حضور نے ایک دعوت گئی سا
حضور دعوت کنے کی تھی؟ آکھے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے دعوت کی تھی، تے کیا شاندار دعوت کی تھی عثمان غنی نے حضور دی. حضور دسو نا کیویں دی کی تھی؟ آکھے جدو حضور ٹردے جاندے سن نا تے عثمان غنی حضور دے قدم گندے سن، 1 2 3 4 5. جدو حضور دعوت کھا کے واپس آئے پھر قدم گنے. میرے آقا نے پوچھا عثمان میرے قدم کیوں گرنا ہے؟ عرض کی تھی مدینے دے امائیہ تو میرے گھر پرونا بن کے آیا، خدا دے ارشاد نے پرونے آ. تو میرے دل دی تمنا سی جس دن کملی والے میرے گھر ہون گے، جتنے قدم چل کے آون گے، جتنے قدم چل کے جاون گے، ہر قدم دے بدلے کو غلام آزاد کراں گا. او عثمان غنی جنہیں ساری زندگی کلمہ پڑھن تو بعد ہر جمعے والے دن ایک غلام آزاد کیتا. یار تو سا سبحان اللہ ہی نہیں آکھی. وہ بھی نبی دا دماد ہے، دورہ دماد ہے، دہرا. مولا علی تے ایک بیٹی ہے نا مولا علی دے گھر حضور دی، عثمان غنی دے گھر 2 بیٹیاں سیدہ زہرا دیاں باجیاں. ایک شادی کی تھی وہ فوت ہو گئی، حضور نے دوسری بیٹی دیتی وہ فوت ہوئیاں نا. تو کسی آکے عرض کی تھی یا رسول اللہ عثمان غنی جنت البقیع پہ روندے نے. میرے حضور نے فرما بلا کے لے آؤ. آئے تے حضور نے سامنے بٹھا کے فرمایا عثمان کیوں رونا ہے؟ اس کی تھی یا رسول اللہ میں رونا کہ 2 باری نبی نے میں نے اپنی بیٹی دیتی تو دونوں فوت ہو گئیاں. جڑا میرے نبی نہ رشتے دا قرب سی انہوں قرب ختم ہو گئے. اس ویلے میرے نبی نے عثمان دا متھا چوم کے فرمایا عثمان رب محمد نو 100 دھیاں دے وے، ایک ایک کر کے میں ساری تینوں دے دے وہاں. یہ او عثمان غنی جنہیں ہر جمعے والے دن کو غلام آزاد کیتا. حضرت عثمان غنی نے نبی پاک جتنے قدم چل کے گئے تھے آئے ہر قدم دے بدلے غلام آزاد کیتے. ہن مولا علی دے دل جڑا خیال سی نا سیدہ زہرا سمجھ گئیاں. اج خامد پریشان ویڑے آوے نا تے بیبیاں اور پریشان کر دیندیاں، پر جدی تربیت محمد کیتی سی. اور تسی نہیں بولے یار سبحان اللہ. شادی نو مولا علی دی نو 3 دن ہوئے تے سیدہ دا چہرے دے تے زردی تے کمزوری. مولا علی نے فرمایا کیوں پریشان ہو؟ عرض کی تھی کچھ بھی نہیں. فرمایا میں حکم دے نہ دسو. عرض کی تھی حضور جو حکم نہ کر دے کدے نہ دس دی. 3 دن ہوئے نے شادی نو، 3 دن ہوئے نے توڑے گھر آیا تے 3 دن ہی ہو گئے نے کھادا کچھ نہیں. فرمایا فاطمہ کیوں؟ آخر گھر چ کھان لی کچھ نہیں. مولا نے دی اکھا چترو آئے. فرمایا فاطمہ تو تے نبی دی بیٹی شہزادی ہیں، میں نو دس دی کہ گھر چ کھان لی کچھ نہیں، میں کچھ لے کے آؤں دا. اس ویلے سیدہ نے 2 جملے بولے. ذرا اے نہ جملے تو تربیت دا اندازہ کریں. سیدہ نے فرمایا مولا علی منگاں کی میں ساری زندگی تے ونڈ دی رہی ہیں. ونڈن والے باپ دی بیٹیاں میرے ابو نے کدے منگنا سکھایا ہی نہیں. تو دوسرا جملہ فرمایا جدو دلہن بن کے گھروں نکلی سا نا تے سینے لا کے ابو تواڈے گھر چھوڑن آ رہے سن تے مدینے دی گلی چ سینے لا کے حضور نے فرمایا سی فاطمہ میرے علی نو پریشان نہ کری. آئیو تربیت جڑی مصطفیٰ نے بیٹی دیکھی تھی. اچھا جی تربیت مصطفیٰ نے بیٹی دیکھی تھی. آج مولا علی دا چہرہ انور ویکھ کے نہ تے سیدہ سمجھ گئیاں کہ ادھر بھی نبی دی بیٹی ہے ادھر بھی نبی دی بیٹی ہے. عثمان امیر بڑا ہے، علی فقیر بڑا ہے، فقر اختیاری ہے. تے دل کردہ علی دا بھی کدے رب سانو دے وے تے اسی بھی حضور دی دعوت کریے. اصل پریشانی مولا علی نو ایسے سیدہ سمجھ گئی ہیں تو فرمان لگیں تھوڑی دیر دے بعد مولا علی میرا ایک کام کرو گے؟ فرما جی زہرا. فرما ہونی جاؤ میرے نبی دی بار گئے تو میرے ابا جانو جا کے آکھیو کہ کل تواڈی دعوت ساڈے گھر ہے. مولا علی نو خیال آیا کہ اسی تے اپنے گھر بڑا اوکھا کھانا پورا کر رہے ہیں تے حضور دی دعوت کیویں کریں گے؟ جڑیاں سمجھدار خواتین ہوندیاں نے اپنے خامد دے کمائی وچ تھوڑا تھوڑا جوڑ کے رکھ دیاں نے تے پھر اکٹھے کر کے خامد نوں دے دیاں میں تہاڈی کمائی چ جوڑ کے رکھے. مولا علی نو بھی خیال آیا ہوے گا نبی دی بیٹی ہے کچھ نہ کچھ جوڑ کے رکھیا ہی ہوے گا. مولا علی دروازے چ ٹرے نے حضور نو دعوت دین تے سیدہ پکار کے کہہ دیاں نے جدوں جاؤ تے حضور نو آکھیو کہ صحابہ نو بھی نال لے کے آیا جے. ہن مولا علی ہور حیران کہ اسی نے صحابہ نو کھانا کتھوں کھلاواں گے. رسول اللہ دی بیٹی فرمائش کر رہی مولا علی گئے جا کے نبی پاک نو دعوت دیتی صحابہ نو بھی دعوت دیتی کل دوپہر دا کھانا میرے والا. ہن میں آیا بابا رونی صاحب شاہ جی قبلہ تشریف لے کے آئے تے ایڈا پنڈال سجایا. اے مدثر صاحب نے اے یقیناً صبح دے لگے ہومن گے کل دے لگے ہومن گے مگر محنت ایک 2 مہینے پہلے شروع ہو گئی کہ حضور دے پرونے ہونے نے. کوئی ناراض نہ جاوے کسی دی خدمت کوئی فرق نہ رہ جائے.
کوئی دیگاں دا سامان لین جا رہا، کوئی لنگر لین جا رہا، کوئی ساؤنڈ سسٹم والے نو، کوئی کیٹرنگ والے نو فون کردہ ہوئے گا، کوئی نقیب نو، کوئی خطیب نو، کوئی شاہ جی کم شروع ہو گیا۔ مگر اسی کیتے ساڑھی اوقات کیتے جتھے کملی والے ہونا ہوئے دعوت دے لئی، پر مولا علی فرماتے نے میں دیکھیا تیاری کوئی نہیں ہو رہی، شام ہوگی کوئی تیاری نہیں، رات ہوگی تیاری کوئی نہیں۔ انہوں مولا علی جدو صبح اٹھے تے فرمایا فاطمہ تو انہوں پتہ ہے جو حضور دی دعوت ہے کوئی یاد ہے کہ نہیں؟ عرض کی تھی حضور یاد ہے۔ فرمایا تیاری کوئی نہیں، نہ بازار جو کچھ مگوایا ہے، نہ کوئی تیاری گھر کی تھی ہے تے آج حضور دی دعوت ہے۔ تے سیدہ کو مسکرا کے کہنے لگی حضور ویلا آلیں دیو انتظام بھی ہو جان گے۔ نوجوانوں جڑے ویلے دوپہر دا ویلا قریب آیا، سیدہ زہرا پاک فرما دیا نے مولا علی جاؤ ذرا میرے بابا جانو نال لے کے آؤ، جاؤ ذرا بابا جانو دعوت واسطے لے کے آؤ۔ مولا علی جڑے ویلے دروازے ول ٹرے بڑے پریشان ہیں، تے سیدہ کہن لگیاں مولا علی جدوں میرے بابا مدینے دی گلی جان گئے ذرا میرے بابا دے قدم گن دی آیا ہو جے۔ مولا علی نے فرمایا زہرا اساں کڑے غلام آزاد کرنے، عرض کی لجپالا تسی میرے بابا دے قدم گن دے لگی آیا جے۔ نوجوان در مولا علی سرکار دی بارگاہ دے اندر آئے، عرض کی آقا آ جاؤ دعوت ہو رہی میرے آقا آ جاؤ۔ ان کیدا دل کرتا میرے آقا میرے گھر آ جان، ایک باری سارے مل کے پڑھو اسی بھی کملی والے نو دعوت دینے کدیا غریباں دے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ۔ انج نہیں پہنوں میں ہاتھ کھڑے کر کے لہرا کے اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر لو، اپنے دل والی اشارہ کر کے آنکھو کدیا غریباں دے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ گنہگاراں نے تیرے راہ ملے یا رسول اللہ گنہگاراں نے تیرے راہ ملے یا رسول اللہ۔ ہن مولا علی میرے آقا نو لگی آ رہے، لالے کملی والے دے قدم گن دے آ رہے، حضرت عثمان غنی مولا علی دے چہرے ول ویکھ دے نے، مولا علی بھی کہندے ہون گے میرے گھر بھی کدی آؤ، میرے گھر روشنی ہووے، میرے گھر میرے گھر روشنی ہووے، بچھا دیواں میں دل اپنا یہ آمد آپ دی ہووے۔ نوجوان مولا علی قدم مبارک دے آ رہے، جڑے ویلے میرے آقا آ کے بیٹھ گئے، سارے صحابہ کے باہر بیٹھ گئے، مولا علی نے لے آ کے دسترخوان بچھایا، جا کے فرمایا فاطمہ اج کھانے دی تیاری کوئی نہیں، سرکار آ گئے۔ نوجوان سیدہ زہرا پاک نے مصلی بچھا لیا، سجدے تے سر رکھ کے عرض کر دیا نیلی چھت والے آؤ، تیرے عرشاں دا پرونا آیا جو ساڈا پرونا بن کے آیا۔ عرض
عرض کی دیا اللہ سی زاری دور تے بڑے امیر نہیں عرض کی دیا اللہ عرشہ دا پرونا آیا او تے یاور بھی آئے نے رو کے عرض کر دیا نے ساری زندگی مسلح تے گزری ہے عرض کر دیا نے یا اللہ جب میری راتاں دے جاگن دا مل پہ جائے عرض کی دیا اللہ میرا علی پریشان ہے میرے آقا دے باز دے کھانے دا انتظام کر دے نوجوانو سیدہ سجدے چے رو رہی آؤ ادھر دروازہ کھڑ کے آؤ مولا دی جا کے دروازہ کھلے آؤ کہ جنت دے فرشتے کھانے جنت دے لکے آگے مولا علی نے کھانا لے آگے کملی والے دے سامنے رکھے آؤ صحابہ نالے کھانا کھان دینے نالے عرضہ کر دینے کملی والی آؤ دعوتوں دے بڑیاں کھالیاں نے کلو سامان دے کر بھی دعوت دے گئے ساں کملی والی آئے ڈا لذیذ کھانا کدے نہیں کھاتا میرے آقا نے فرمایا صحابہ جڑے کھانے قیامت بعد جنت جو ملنے نے محمدی دین دنیا تے کھلاؤ دیتے فرمایا محمدی دین دنیا تے کھلا دیتے نے صحابہ کھانا کھا کے چلے گئے نوجوانوں جڑے ملے کملی والے بدایوں لگے سیدان مولا علی نو عرض کی تھی میرے بابا نو چھوڑ کے آؤ نالے بدا کر کے آؤ نالے قدم مبارک گندے جایا جے مولا علی قدم مبارک گندے جا رہے کملی والے بھی حیران مولا علی بھی حیران نے ادھر سیدہ داران مسلح بھی چھالے آؤ عرض کر دیا نے یا اللہ میرا علی پریشان ہے اس زمانے غنی نے ہر قدم دے بدلے ایک غلام آزاد کیتا یا اللہ جی کملی والا ساڑھے بیڑے آیا یا اللہ کچھ انتظام کر دے ادھر کملی والے اپنے حجرے دے اندر گئے مولا علی قریب کھڑے صحابہ بیٹھے نے اچانک جبریل آئے عرض کیتی کملی والی اللہ فرماندہ کلو سامان دے کر گئے سو انہیں ہر قدم دے بدلے اپنا ایک غلام آزاد کیتا اج ساڑی زارہ دے کر گئے سو اللہ فرماندہ ہر قدم دے بدلے 1000 دوزخینوں اساں اپنی دوزخ تو آزاد کر دیتا اپنا غلام آزاد کیتا ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آستانہ علیہ چورا شریف چورے والے بابے دے نام دے بولو سارے آستانہ علیہ چورا شریف ہاتھ اچھے کر کے بولو یار آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف ہون بولو سبحان اللہ زندہ بات بس بھائی بس جزاک اللہ آمین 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 باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے حور باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے حور نور بنتے نور زوج نور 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 بنتے نور زوج نور نور آپ بھی نور بیٹی بھی نور دی بیوی بھی نور دی امی بھی نور دی نور بنت نور زوج نور ام نور نور ایک حسن نور ایک حسین نور ہے یعنی نور نور پورا گھرانا ہے گھر چے ایک چودھری ہوئے تھے او نہیں مان پورا پنڈ ناز کردہ ساڑھے پنڈ چودھری صاحب رہن دے
تے جڑے ویڑے چ سارے ہی عظمت والے ہوں، علی بھی ہوئے، نبی بھی ہوئے، زہرہ بھی ہون، حسن حسین ہون رضی اللہ تعالیٰ عنہ، اس ویڑے دی کیا شان ہے۔ تو نوجوانوں، سیدہ زہرہ پاک عظیم بیٹی، عظیم خاتون، کائنات دے وچ عظیم وفادار بیوی، جنہیں حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما تے سیدہ زینب تے ام کلثوم ورگے بچوں دی تربیت کیتی ہوئے، ساری رات ایک سجدے چ گزار دیاں سن۔ بھائی راتاں سجدے چ تے بڑے گزار دے، الذین یبیتون لربہم سجدا و قیاما، بڑے نے جنہاں دیاں راتاں قیام تے سجدے چ گزر دیاں۔ میں بے شمار ایسے لوگوں نے جاننا جڑے ساری رات سجدے چ گزار دے نے، پر کچھ او بھی نے انہاں دی رات ایکو سجدے چ گزر دی ہے، پر کچھ او بھی نے کہ رب دی رات مک جاندی انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوندا۔ سجدے چ تے بڑیاں دی رات گزر دی ہے نا، پر سیدہ زہرہ پاک او سجدہ کر دیاں سن، او سجدہ فرما دیاں سن کہ فجر دی اذان ویلے اٹھ کے فرما دیا سن، ایڈی چھوٹی جی رات بنائی اجے تے میرا سجدہ ہی پورا نہیں ہویا۔ مدینے دی عورتاں آ کے کہہ دیا فاطمہ الزہرا ایڈیاں سردیاں دیاں لمبیاں راتاں ایک سجدے چ کیویں گزار دیندیاں؟ فرما دیا رات لمبی کدوں ہے؟ اجے تے اکو باری سبحان ربی الاعلی پڑھنی ہے لذت نال تے رات مک جاندی ہے۔ فرما دیا میرا دل کردا کدے ازل تو لے کے ابد تک ایک ہی رات بن جائے، میں ساری رات اکو سجدے چ گزار جاؤں۔ ایمیں نہیں امام حسین نے سجدے تے اپنا سر قربان کیتا تے نیزے تے قرآن پڑھیا، ویکھ پیچھے ماں دیاں تربیتاں کیڑی۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھیا، اللہ رب العزت نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، فرمایا رب جنوں چاہے بیٹیاں دے تے جنوں چاہے بیٹے عطا کرے۔ قرآن مجید کے اندر اللہ نے جدو بیٹے اور بیٹی دا ذکر کٹھا فرمایا تو رب نے بیٹیاں دا ذکر پہلے کیتا، پتران دا ذکر بعد وچ کیتا۔ ساڑھے پنجاب دے اندر بھی جدو اکٹھا نام لیا جائے تو کہندے نے ماں باپ تیاں پتر، یعنی کہ ماں بھی مؤنث سے او دا بھی ذکر پہلے کیتا جاندا ہے، دھیاں تے پتر کہیے تے دھی دا ذکر پھر پہلے کیتا جاندا ہے۔ قرآن اچ بھی اللہ کریم نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے عطا کراں۔ یعنی کہ قرآن مجید بھی اللہ کریم نے بیٹی دا ذکر پہلے تے بیٹے دا ذکر بعد وچ فرمایا۔ تو اس ساری چیزاں بیٹی دی فضیلت وچ میں بیان کر رہا ہوں۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ ایک صحابی آئے، انہوں نے اپنے بیٹے نو ایک تحفہ عطا کیتا تے حضور علیہ السلام نے فرمایا کیا تو اپنی ساری اولاد نو یہ تحفہ دیتا ہے؟ انہوں نے عرض کیتی نہیں یا رسول اللہ میں سارے نو نہیں، اس بچے نہ میرا زیادہ پیارے تے میں انہوں دیتا ہے۔ حضور نے فرمایا یا تے برابری کرتے یا ایک نو بھی نہ دے، یا سارے نو دے تاکہ کسی بچے دا دل نہ ٹوٹے۔ ایک صحابی آئے، ایک دیہاتی آئے تو انہوں نے عرض کیتی یا رسول اللہ میں جدو بھی توڑی بارگاہ چاہماں میں ویکھنا تسی حضرت امام حسن تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہما دا منہ چوم دیو، انہاں نال پیار کر دیو، تو میری اینی اولاد میں کدے کسے دا منہ نہیں چومیا۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا جدو تیرے دل وچ رب نے رحمت نکال دیتی ہے تو میں کی کر سکنا ہوں؟ یعنی اولاد نال محبت کرنا، اولاد نال پیار کرنا، ایک انسان دے دل وچ جدو اللہ دی رحمت نازل ہوئے تے پھر عطا کیتا جاندا ہے۔ اور بیٹی دے بیٹے دے متعلق بھی نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، حدیث پاک دا مفہوم ہے، ارشاد فرمایا کہ اپنی بیٹیاں نو اپنے بیٹے تو کم تر نہ سمجھے آجے۔ دور جاہلیہ دے اندر عرب لوگ پترانو بیٹیاں تے فضیلت دے سن، حتیٰ کہ تو سے سنیا اور بار بار سنیا کہ وہ اپنی بیٹیاں نو زندہ ہی دفن کر دے سن۔ مفسرین فرماتے ہیں کہ بعد موقع ایسے بھی آئے کہ کسی عرب دے گھر بچی یا بچے دی ولادت دا ویلا آندا سی نا جدو قریب، تے او یا جنگل وچ چلا جاندا سی یا پہاڑاں دی غار وچ جا کے چھپ جاندا سی، تے اپنے غلام نو کہہ کے جاندا سی کہ جے پتر ہویا تے مینوں پیغام بھیجی تے پھر میں شہر وچ واپس آ جاواں گا۔
تو یہ بیٹی ہوئی تو پھر بھی میں پیغام بھیجی کہ بیٹی ہوئی ہے تو جب تک انہوں دفن نہ کر دے میں میرے تک پیغام نہ پہنچاویں، یعنی کہ بیٹی ہوگی تو میں لوگوں نے منہ کیڑا بکھاواں گا۔ وہ جا کے جنگلاں تے غاراں چ چھپ جاندے سن، جب تک بیٹی نو دفن نہیں سے کیتا جاندا اس وقت تک شہر چ واپس نہیں سن آندے۔ عرب لوگ اپنی جاہلیت دے دور دے اندر یہ برداشت نہیں سن کر دے کہ بیٹی ہوئے گی پھر وہ شادی ہوئے گی کو ساڑا دماد بنے گا، وہ دماد والے رشتے میں قبول نہیں سن کر دے، کہندے سن کہ یہ ساڑی عزت لائق نہیں، نہ بیٹی ہوئے تے نہ کوئی دماد بنے۔ تو یعنی کہ انہوں نے یہ لگتا سی کہ بیٹی ہوگی تے ساڑی وراثت، ساڑی جائیداد، ساڑی زمین کسی اور خاندان میں چلے جائے گی اگر بیٹی نو حصہ دینا پہ گیا۔ تو اس ساری چیزاں مل کے ظاہر کر دیا کہ وہ لوگ بیٹی نو اچھا نہیں سن سمجھ دے، بیٹیاں نو زندہ دفن کر دیں سن۔ قرآن مجید اندر اللہ نے جدو فرعون دا ذکر فرمایا نا، پڑھئے سورہ بقرہ، تو فرعون کی کردہ سی کہ انہوں پتہ لگیا کہ ایک بچہ پیدا ہونا ہے جنہیں اودی بادشاہت نو ختم کر دینا ہے۔ نجومیہ نے دسیا کہ تیرے خواب دی تعبیر ہے، انہیں سوچیا کہ نہ میں بیٹا پیدا ہون دیواں تے نہ کوئی میری بادشاہت ختم کرے، جیڑا بچہ پیدا ہوندا جیڑا بچہ پیدا ہوندا انہوں قتل کر دیندا ہے، پر جیڑی بیٹی پیدا ہوندی ہے انہوں قتل نہیں کردا، بیٹے نو قتل کردا۔ فرعون پتر قتل کردا سی تے عرب اپنی جاہلیت دے دور چ بیٹیاں نو قتل کر دے سن، یعنی جیڑا کم فرعون نے بھی نہ کیتا او انہاں نے کر لیا۔ عرب لوگ اپنی بیٹیاں نو اگر زندہ رکھنی پہ جاندی سی تو ساری زندگی اپنی بیٹی دا چہرہ بھی نہیں سن تک دے، اور کتابہ پڑھیاں میں باقاعدہ طور تے پورا ایک جمعہ پڑھایا، وہ نیٹ تے موجود ہے، یقیناً یوٹیوب تے سن لے آجے، مکمل موضوع میں بیٹیاں دی فضیلت بیان کیتا، ادھچ مختلف قرآن پاک دے اور احادیث دے حوالے میں عرض کیتے کہ بیٹی نو اللہ کریم نے کیسی شان عطا کیتی آنے۔ یاد رکھیے گا کہ عورت کائنات اندر اللہ کریم دا ایک عظیم تحفہ ہے۔ اللہ رب العزت نے آدم علیہ السلام دی پسلی وچوں اما حوا نو پیدا فرمایا۔ اے جڑی پسلی ہے نا، اے انسان دے جسم دے درمیان چوندی ہے۔ رسول کریم علیہ السلام نے فرمایا عورت مرد دی پسلی چو پیدا کیتی گئی، اور ہمیشہ تسا دیکھیں پسلی ٹیڑی ہوندی ہے، سدھی نہیں ہوندی، انہوں سدھا کرو گے تو ٹوٹ جاوے گی، سدھی نہیں ہوئے گی۔ فرمایا عورت بھی پسلی دی طرح ٹیڑی ہوندی ہے، انہوں سدھا کرن دی کوشش کرو گے تو ٹوٹ جاوے گی، سدھی نہیں ہوئے گی۔ عرض کیتی کہ سونا پھر ایدہ کریے کہ میرے نبی نے فرمایا سمجھدار تے عقل مند انسان ہوئے جیڑا ایدے ٹیڑے پن تو فائدہ اٹھا لوے، یعنی جس حالت جس فطرت اللہ نے عورت نو پیدا کیتا ہے، عقل مند انسان ہوئے جیڑا ایدے ٹیڑے پن تو فائدہ اٹھائے، انہوں اسی طرح ہی رکھ کے تو فائدہ اٹھا لوے، وہ عقل مند انسان ہے۔ پر اللہ نے عورت نو پسلی یعنی دل دے مقام تو پیدا کر کے دسیا کہ نہ انہوں پیر دی جتی سمجھ تے نہ انہوں سر دا تاج سمجھ، انہوں درمیانے چرا جتھو اللہ نے انہوں پیدا کیتا ہے، یعنی انہوں دل دے مقام تے رکھ۔ سارا اسلام نے سانو قانون تے ضابطہ عطا فرمایا۔ ادھے تے مکمل اور دیگر بحث کریں وقت درکار ہے، مگر چونکہ میں سیالکوٹ بھی جا کے تقریر کرنی ہے تو آج میرا دل کرتا ہے کہ اس بیٹی دی شان بیان کریے جنہوں سیدت النساء العالمین کیا جاتا ہے، جیڑی سارے جہانہ دی عورتہ دی سردار ہے۔ حضرت امام مالک تو پوچھیا گیا کہ حضور کتابہ دے اندر آندہ ہے کہ حضرت خدیجۃ الکبریٰ سارے زمانے دیا عورتہ دی سردار نے، قرآن کہتا ہے کہ حضرت مریم علیہ السلام ساریاں عورتاں دی سردار نے، تے آپ ذرا فیصلہ فرما دیو کہ کائنات دی ساریاں عورتاں دی سردار کون ہے؟ حضرت امام مالک رحمت اللہ علیہ آپ جڑے مسجد نبی دے ساری زندگی امام رہے، اور جنہاں نے درس قرآن تے درس حدیث ساری زندگی مسجد نبی شریف وچ دیتا، امام الائمہ حضرت امام مالک رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا جدو میرے کریم آقا نے فیصلہ کر دیتا کہ الفاطمہ بدعۃ منی، فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے، فرمایا تو عورتاں دی گل کرنا ہے، میں تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا۔ فرمایا کون دا برابر ہو سکتا جنہی ٹکڑا ہی محمد عربی دا ہوئے۔ اور 1500 سال دی اسلام دی تاریخ ہے
ہر عقیدے ہر مسلک والے دا اے تے اتفاق ہے، کسے دا اختلاف نہیں اس گل تے کہ جڑی مٹی اس ویلے میرے نبی دے وجود نال مس ہے، یعنی قبر انور جتھے اس ویلے نبی پاک آرام فرمانے، وہ جڑی زمین دا ٹکڑا اس ویلے حضور دے جسم پاک دے نال مس ہو رہے نا، اس زمین دا ٹکڑا خدا دی جنت نال بھی افضل ہے تے خدا دے عرش نال بھی افضل ہے۔ داتا دی نگری لاہور رہن والے ہو، وہ جڑا زمین دا ٹکڑا محمد دے وجود نہ لگ جائے وہ تے عرش تے جنت نال بھی افضل ہے۔ تے میں زمین دے ٹکڑے دی تے گل ہی نہیں پیا کرتا، میں تے محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوا، میں تے مصطفیٰ دے ٹکڑے دی گل کر رہا۔ زمین دا ٹکڑا نہ لگ جائے تے افضل ہے، تے جڑی ہوئی محمد دا ٹکڑا، اس سید زادی دا کیا کہنا، اس نبی زادی دا کیا کہنا، اس شہزادی کونین دا کیا کہنا۔ آئیے ذرا اس عظیم بارگاہ چ چلیے، پہلے سائیں سردار دے بوئے تلے چلا جی۔ سائیں سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اے سنگھار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اور بیٹے آئے شہید باپ نبی پھر آپ طیبہ، اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ، او جنت دی حکمران تے سالار فاطمہ، اے سالار فاطمہ، او جنت دی حکمران تے سالار فاطمہ، اور ولیاں دی بوسا گائے چاکھٹ بطول دی، اے ولیاں دی بوسا گائے چاکھٹ بطول دی، او نبیاں تے تاجدار دی غمخوار فاطمہ، اے غمخوار فاطمہ، او نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ، اور سردار جو بھی منگنائی درے فاطمہ تم مگے، ایک باری ہاتھ بلند کر کے سارے اس در پاک دے منگتے بن جاؤ، مل کے سارے جڑا جڑا سیدہ دے بوے دا منگتا ہے، نالے لہرا کے آکھو سردار جو بھی منگنائی درے فاطمہ تم مگے، اے سردار جو بھی منگنائی درے فاطمہ تم مگے، الہی بحق بنی فاطمہ کے پر قول ایمان تنی خاتمہ، اے سردار جو بھی منگنائی درے فاطمہ تم مگے، کہ مختار کل دی بیٹی ہے
مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ تک نندر تو ہڈ لاہور دا درویش مسافر پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیری شانہ نے یہ تیرے بابا دی شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت مل کے ذرا تاجدار ختم نبوت اقبال نے فرمایا سیدہ شریعت منع کر دیتا ہے نہیں تے ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں میرا دل کرنا میں تیری تربت تیری قبر نو طواف کرا اور کی کرنا تیرے بابا دی شریعت نے منع کر دیتا ہے گرامی قدر حضرات اے او رسول اللہ زادی اے او شہزادی او رسول زادی آؤ ہن میں آخر تے تو انہوں حضرت دائیہ قلبی والا واقعہ سناوا تھا پھر اچھا جی وہ بھی پڑھنا ہے تسی میرے نال چلو سیال کوٹو اے بڑا پیارا بیلی ہے میرا بڑی محبت کردہ ہے رائے افضل صاحب اگلے دن محفل کروائی یقین کرو میں انہوں نے آکھیا سی دوستانوں بچے نے میں آکھیا بھائی ان کی تقریر میں کدے کیتی نہیں جڑی سونی تقریر انہاں دے جلسے تھی اور اے محفل کروان والے دے خلوص دی وجہ تو ہوندا ہے میں تقریر کدے سوچ کے نہیں کیتی کیڑی کرنی بس وہ جو سائیں عطا فرما دینا وہی بیان کر دینا تو بہت پیاری محفل کروائی میں نے کہہ رہے سن کان وچ بھی کیا ضرور سنایو میں کہ تانوں سیال کوٹ چل کے سنانے اوتھے لے چل یہ کہہ رہے نے کہ وہ پڑھو پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے کنوں چوک کے پڑھنا انہوں چوک لینے ہوتا ہے اچھا تسی میرے نال پڑھو گے رل کے بھائی سارے اچھا جنہوں کلمہ میرے نبی آقا علیہ السلام دی نسبت نہ پہنچے وہ بندہ ہاتھ کھڑا کرے تھے امی نے کلمے دیاں لوریاں دیتی ہیں وہ بندہ ہاتھ کھڑا کرے اتھے ہی رکھے ہو اتھے ہی میں ویکھنا کنے نہیں بلا ہاتھ کھڑا کیتا اتھے ہی ہاتھ رکھے نا تو لہرا کے سارے مل کے پڑھئے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا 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 جاندا ہے تے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے اس کیاں کھجوراں اگا جاندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق
नारे हैदरी, नारे गौसिया, ताजदार खत्म नबूवत। दाइया कलबी जदों कलमा पढ़ के रोए तो मेरे आका फरमा क्यों रोना? अर्ज की थी एक गुनाह इंज दा याद है तेरे रब ने माफ नहीं करना। हालांकि कलमा पढ़ने रब पिछले सारे गुनाह माफ कर देंगे। कलमे च इतनी ताकत है कि एक लम्हे विच बंदा दोज़खी तो जन्नती हो जाता है। अर्ज की थी सोनिया मैं अपने कबीले दियां 70 बच्चियां जिंदा दफन कीतियां। अज भी कई मेरे को चंद दिन कबल ना एक बच्ची बैठी तो मैनू कह लगी कोई तवीज़ लैन बच्ची नू दम कराना आई तो मैनू कह लगे सी साहब मैनू तलाक हुई है मेरी बेटी। मैं पूछा बेटा तेन तलाक क्यों हुई? दिल ते हाथ रख के सुनी। वो बच्ची मैनू कह लगी सी साहब मेरे घर बेटी पैदा हुई तो मेरे खामद ने मैनू तलाक दे दी। कि बेटी क्यों पैदा हुई? कि बेटी क्यों पैदा हुई? रब ते फरमा दे मैं जिन्नू चाहां बेटियां देवां ते जिन्नू चाहां बेटे देवां। कुरान च रब धियां दा जिक्र पहले ते पुत्रां दा जिक्र बाद विच करे। दाहिया कलबी अर्ज कीती सोहणिया मैं बच्ची दी विलादत दा वेला सी ते हिंदुस्तान च कई साल ली तजारत लई जा रहा ते बीबी नूं कह के गया पुत्र होया ते पाल लवीं ते बेटी होई ते जिंदा दफन करा दें। सैयद आलम मैं घर आके दरवाजा खड़काया ते छोटी जी बच्ची दरवाजा खोलिया। मैं पूछा तू कौन है? घरों निकल दो ना ते बच्चियां पुछदियां अबू जी किथे चले हो? बाप दसे ना मैं फलां जगह चलिया ते बेटियां पुछदियां अबू जी कदों आओगे? क्योंकि दियां प्योवां दियां रावां दी उड़ीक हुंदी है कि अबू कदों घर आवणगे। मेरी मिलत दे नौजवानों बेटी जी ने बाप अजे वेख्या ही नहीं। उन्हें पूछा अबू जी, उन्हें पूछा आने वाले कौन है? आख्या तू कौन है? आख्या मैं घर दे मालिक दी बेटी हां, मैं अपने अबू दी बेटी हां। ते दैया कलबी दे लब्बां चों निकल गया जो तू घर दे मालिक दी बेटी है ते घर दा मालिक ते मैं हां, मैं इस घर दा मालिक हां। अदगी दी कमली वाले ने आख्या बच्ची ने मेरियां लत्तां नूं जफ्फा मार ले आओ। रो के कहन लगी बाबा किते टुर गया से मैं ते तेरियां रावां वेखदी रही हां, मैं तेनों बाजा मारदी रही हां। अर्ज की कमली वाले बच्ची नूं धक्का मारिया। अपनी बीवी ने पूछे कौन है? ओदी मां ने कदम फड़ ले कहन लगी दाया मारी ना तेरी बेटी अपनी मां दी जान है। अर्ज की सोने बच्ची दी सूरत मेरे नाल मिलदी है। इन्नी प्यारी बच्ची मेरे खून ने खौला मारिया। दिल की बेटी नूं सीने न लगा लवा। फिर ख्याल आया लोगों ने आखना है साड़ियां दफन करता रहा है अपनी नूं सीने न लगा के रखे आई। अपनी बीवी ने अकेले तैयार कर दफन करे आवा। कोई मैनू बेटी दा बाप ना आखे। अर्ज की सोने दी मां ने कदम फड़ ले मैं बीवी नूं धक्का मारे आओ। अपनी बेटी नूं लैके जंगल वल जा रहे हो। वो बेटी राह च मेरा मुंह चुमदी है मैनू प्यार करदी है नाले कहदी है बाबा किते टुर गया से मैं ते तेरियां रावां वेखदी रही हां। वे बाबा आ के खिलौने लेके नहीं आया। आजा बाजार खिलौने ले दे, आजा नवे जोड़े ले दे। कदे नानके नहीं गई आजा नानके चलने आओ। अर्ज की सोने बच्ची नूं मेरे आमद चाव चढ़े नहीं। मैं बच्ची नाल बोलदा ही नहीं। कमली वाले जंगल आया मैं बच्ची नूं धुप्पे बिठा के दी खबर खोद रहा। ओ बच्ची दुपट्टे नाल मेरा पसीना साफ कर दी है मैनू पानी पिलांदी है नाले कहंदी है बाबा छमे आ जाओ बड़े सालां दा थके आया है। अर्ज की सोने मैं बच्ची नाल बोलदा ही नहीं। कमली वाली आ कबर तैयार हुई बच्ची करीब आई मैं कबर जो धक्का मारे आओ। बच्ची दियां चीखां निकल गई। मैं मिट्टी पांदा रहा उन्हें निके निके हाथ जोड़ ले। रो के कहन लगी बाबा मारी ना मैं ते तेरियां रावां वेखदी रही हां। बाबा मारी ना ये मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवांगी। ते बाबा मारी ना मैं जोड़े नहीं मंगदी
بابا ماری نا کھلونے نہیں منگدی بابا ماری نا نان کے نہیں جاندی عرض کی سونے ترس نہ آیا میں مٹی پاندہ رہا بابا بابا کھندی رہی اج بھی رات نو لیٹنا کرنا چو دیا بابا بابا دیا بازائیں ہوندیاں انہیں عرض کی سونے راتوں دی نیند مک گئی آؤ میرے دنہ دایا رام ختم ہو گیا عرض کی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا اے بھی نہیں کہتی ماری نا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا مٹی پاندہ رہے آؤ بچی نے آخری ویلے آسمان بل وکھے آؤ کہنے لگی نیلی چھت باؤ آؤ انہا بیٹیاں نو پیدا کیوں کرنے کدو تک مردیاں روانگیاں کہنے لگی میں سنے آئے تیرا ایک نبی آنا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لانا ہے کہنے لگی آنا والے آؤ ذرا جلدی آ جا دھیاں مر چھلیاں نے عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا انارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ داڑھا مار کے رو رہے کسے نے آگیا دائیا آؤ چپ کر جا کیوں پہ نبی نور لانو ہے میرے آقا نے فرمایا دائیا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جیڑی محمد یوڑی کئی کر دی ٹر گئی گل سن کے فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے نبی کریم علیہ السلام نے فرمایا بسم اللہ جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث فرمایا تین بیٹیاں ایک حدیث فرمایا تو رب بہنہ دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے